اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ویڈیو ویکھن آلیاں نوں تے سنن آلیاں نوں ساڈی طرفوں السلام علیکم۔ وعلیکم السلام۔ تے بابے ہوری لکھدے نیں کہ اول صفت صفتاں والڑے دی۔ آ صفتاں والا رب رحمان میاں، فیر آکھاں میں نعت رسول تائیں، خاطر جس دی دو جہان میاں۔ سبحان اللہ۔ تے خاطر جس دی باغ گلزار سارے، آیا صفت وچ قرآن میاں۔ او کلمہ نبی دا پڑھیں قصور مندا، تیری ٹرے دی صاف زبان میاں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ آ تیری صفت کی کراں یا مولا، آ تیریاں قدرتاں ویکھ حیران ہونا، ذرے ذرے چ چمکدا نور تیرا، ویکھ ویکھ پیا قربان ہونا۔ سبحان اللہ۔ آ طاقت نہیں دماغ نوں سوچنے دی، آ کدے انسان تے کدے حیوان ہونا۔ آ سبھے دلیلاں دے کول قصور مندا، کدے بڈھا تے کدے جوان ہونا۔ واہ۔ تے بندہ صفت کی اوس دی کر سکدا؟ عاشق رب اے جس یاسین اتے، او لکھاں یوسفی حسن پئے ہون صدقے، اوہدے اک اک وال معین اتے۔ سبحان اللہ۔ اوہدے جیہا کوئی بے مثال سوہنا آیا نہیں کوئی ہور زمین اتے۔ او جے زمین اتے نہیں قصور مندا، گیا کون اے عرش برین اتے؟ سبحان اللہ۔ تے اج اوہناں دا باغ بکا کھڑیا۔ آ کھوہ درد دے جنہاں دے وگدے نیں، اوتھوں خودی دی آواز نہیں آ سکدی، ڈھول عشق دے جتھے پئے وجدے نیں۔ اوس اگ توں دوزخ دی اگ ڈردی۔ آ طلبگار عاشق جس اگ دے نیں، قصور مند او بل گئے وانگ دیوے، دیوے تاں پئے قبر تے بلدے نیں۔ واہ۔ آ جتھے کونجاں وچھنیاں رون دردوں، الاں الو وی اوسے ہی باڑ اندر۔ اور جتھے ہرن کستوری دی مہک چھنڈے، لومبڑ گدڑ وی اوسے ہی جاڑ اندر۔ آ جس کب چ پڑھن نماز مومن، اور جان فاسق وی اوسے دربار اندر۔ سودا نیتاں نال سائیں سردار ملدا، جیویں فرق ہوندا اے پھل خار اندر۔ تے بھلا کانواں تے الواں خبر کی اے؟ او نالے درد دے وچھڑی کونجدے نیں۔ آ رٹھے یار دی یاد اندر رہندے درد دے اتھرو پونجھدے نیں۔ واہ۔ اوئے اکھیں ویکھیا نال داڑھیاں دے، گرد یار دی قبر توں ہونجدے نیں۔ او مرن عشق دی موت سردار سائیاں، تاں ناں جہان وچ گونجدے نیں۔ سبحان اللہ، سبحان اللہ، لقمان صاحب۔ بابے ہوری آہندے نیں، میں ایتھے آئے ساں لال خریدنے نوں۔ جی۔ او ایتھوں لے کے چلے آں کچ میاں۔ او مچ بال کے نکرے ہو بیٹھے، مر گیا اے جنہاں دا مچ میاں۔ واہ۔ آ دانا ہو کے تے دانا کھان لگوں۔ او سارے آکھدے پئے بچ بچ میاں، اگوں بیلیا جیویں برات تیری، قصور مند نے دسیا سچ میاں۔ واہ جی واہ، سبحان اللہ۔ تے جنہاں لالاں دی جان پہچان کرنی، او پہلاں پتھراں دا کاروبار کردے، جھولی پھلاں نال بھرن دی طلب جنہاں، پہلاں کنڈیاں دی قلم تیار کردے۔ واہ۔ آ کارواں پچھے جنہاں سفر کرنا، او پیدا واسطہ نال قطار کردے، او ملنا رب نوں جنہاں سردار سائیاں، پہلاں بندیاں نال پیار کردے۔ واہ، سبحان اللہ۔ بڑی اڈیک اے سجن دے آونے دی۔ جی۔ آ نت بنیرے تے بولدا کاں رہندا۔ او بولدا کاں وی اے، آوندا ڈھول وی نہیں، ڈاڈھا فکر وچلا نہیں تھاں رہندا۔ واہ۔ تے او دن عید دا جس دن دید ہوسی۔ سبحان اللہ۔ او میرا سکدا ویکھنے نوں ہاں رہندا۔ او سجناں باجھ نہیں رونقاں قصور مندا، اندر ویہڑا کردا بھاں بھاں رہندا۔ سبحان اللہ۔ دکھ ویکھ کے زندگی اپنی دے۔ جی۔ تے کراں کی ہن مر نہیں جان ہوندا۔ او کوئی افسوس نہیں لکھے اپنے تے، باجھ قسمتاں سکھ نہیں پان ہوندا۔ واہ۔ ایہہ ڈاڈھی نھیر غبار دنیا، ایتھوں سکیاں لنگھ نہیں جان ہوندا۔ او رہندی چپ وی نہیں قصور مندا، تے رو رو حال وی نہیں سنان ہوندا۔ واہ جی واہ۔ الف آس میری مولا کر پوری۔ جی۔ ہوئی عرض گزار چروکنی آں، اس بے پرواہ محبوب دی میں ہوئی خدمت گار چروکنی آں۔ واہ۔ تے اوہدے کول دارو میری مرض والا۔ جی۔ او دیندا نہیں، بیمار چروکنیاں، او کرے ترس نہ یار قصور مندا، پروندیاں ہنجواں ہار چروکنیاں۔ واہ، سبحان اللہ۔ قریبی سمجھ جنہاں دے قریب ہویا۔ جی۔ او جڑاں میریاں اوہ آ کھیڈدے رہے، آ رسی الفت پیار والی میں وٹدا رہیا، اوہ دھریڑدے رہے۔ واہ۔ آ جاندی وار نہ داغ پلیت لگے۔ جی۔ او میں دھوندا رہیا، اوہ لبیڑدے رہے، او ٹنڈاں سکھنیاں ویکھ قصور مندا، ایویں کھوہ خیالاں دا گھیڑدے رہے۔ واہ، واہ لقمان صاحب، واہ۔ تے بابے ہوری آہندے نیں وی تیرے کولوں نہیں حسن دا مل پینا۔ جی۔ او کر عقل سیانیا بھل نہیں۔ او کریے دوویں جہان جے اک پاسے، پیندا یار دے جلوے دا مل نہیں۔ سبحان اللہ۔ تے لوکی آکھدے سراں توں یار ملدے، اوتھے سراں دے بجھنے پل نہیں، اوتھے دلاں دی لوڑ قصور مندا، دل دیونے دی ایڈی کھل نہیں۔ واہ، واہ جی واہ۔ تے مینوں پے گئے تے میں ہی بھگتنے نیں۔ جی۔ ہور سار کیہنوں میرے دکھ دی اے۔ او غماں وچ کدوں او حصے ونڈاوندے نیں، سانجھ کیتی نہ جنہاں سکھ دی اے۔ جی۔ آ کلی زندگی تے درداں دے پندھ لمے۔ ایہہ نہ ایہہ مکدے، نہ اتھر سکھ دی اے۔ او اس مندے بخت کولوں قصور مندا، میری جیندیاں جند نہ چھٹدی اے۔